لاپ کے تے ایہہ پھیرا لے چلنا ہاں۔ تے 3 توں 4 دن جیہڑا ہے نا ایہدا دھپ دے اُتے سکسی، اس توں بعد ایہدی کٹائی کرساں۔ کٹائی کر کے تے ایہدا جیہڑا، تے ایہہ صبح صبح بی جیہڑا ہے نا کردا نہیں، تریڑ دے وچ وقت تاں ہوندا ہے، کپڑے بھج جاندے نیں۔ ہن میں چلیاں گھر نوں۔ کھڑ جا، کھڑ جا، کھڑ جا، کھڑ جا، کھڑ جا۔ ہٹ، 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 ہٹ۔ ہٹ، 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 ہٹ۔ ہٹ، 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 ہٹ۔ چل، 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 چل۔ ہٹی کر لواں، میں آکھیا بھئی پچھاں مڑ بی جیہڑا نا آسانی نال ڈگ پوسی۔ السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ، لہندے پنجاب دی ثقافت دا کرنے آں ولاگ شروع۔ جی، کھیتاں چ میں آ گیا۔ بی جیہڑا ہے نا پک کے تیار ہو گیا ہے، تسی دیکھ رہے نیں۔ تھوڑا جیہا میں کٹ کے تھبیاں بنا لئیاں۔ ایہہ گوبھن توریے دا بی جیہڑا ہے نا، ایہہ صبح صبح وڈھنا چاہیدا ہے تریڑ تریڑ وچ، کیوں جو پھلی دے اُتے بونداں ہوون نا پانی دیاں، تریڑ دیاں، سینہ گلا گلا ہووے تاں اوہ ٹھیک وڈھی جاندا ہے۔ جے دھپ دے وچ وڈھو تے اوہ سارا کر جاندا ہے۔ باقی ایہہ پھلی خالی بچدی ہے، اوہدی ڈھنگری بچدی، بی سارا ڈگ پوندا وچوں۔ کیوں جو ایہہ نازک جیہا فصل ہوندی ہے تے لالگی لالگی جدوں بی دے اُتے محسوس ہووے نا، سنہری رنگ کر گیا ہووے، اس ٹائم وڈھ لینا چاہیدا ہے۔ تے اک پھیرا میں وڈھ کے پرلے پاسوں، صبح صبح the time آ، میں سٹ آیا گھر۔ تے دوجا پھیرا جیہڑا نا ریڑھی تے میں لمن آیا۔ تے ایہہ سنگڑاں جیہڑیاں ہن، ایہدے پچھلا حصہ جیہڑا نا تھلے والا، ایہہ بعد وچ وڈھساں ہے، کیوں جو ایہہ بالن دے کم ہوسن، کچن دے کم ہوسن۔ تے بی جیہڑا ہے نا اتوں توں لاپ کے تے ایہہ پھیرا لے چلنا ہاں۔ تے 3 توں 4 دن جیہڑا ہے نا ایہدا دھپ دے اُتے سکسی، اس توں بعد ایہدی کٹائی کرساں۔ کٹائی کر کے تے ایہدا جیہڑا بھوں بنسی، اوہ علیحدہ ہو جاسی تے بی جیہڑا ہے نا، اوہ علیحدہ ہو جاسی۔ فیر بی دا جیہڑا ہے نا، ایہہ ویکھو، کوہلو تے لجا کے نا، ایہہ تیل کڈھانا۔ تے تیل اسی آپدے جیہڑا نا سرسوں دا تیل ہے، گوبھن توریے دا، بالاں تے وی لانے آں، سر تے لا کے، تے پشوآں دے واسطے وی کم ہوندا۔ کیوں جو ایہہ مہینہ جیہڑا ہے نا، پھگن چیتر دا مہینہ، ایہدے وچ جانوراں نوں تیل ضروری دینا ہوندا۔ اک تاں اگوں جیہڑی موسم آ رہی ہے نا دھپ دی، اوہدے وچ ڈنگر جیہڑے ہن نا، شتالا کھادیاں آپھردے نیں۔ تے دوجا ایہہ بھئی سال بعد اوہناں نوں تیل دتے ہویاں جیہڑا نا، اوہ تھدے ہو جاندے نیں، طاقت نپ جاندے نیں۔ اس واسطے ایہہ سریاں توریے دا جیہڑا نا، بی the جیہڑا نا تیل کڈھا کے تے ایہہ ضروری ہے پشوآں نوں دینا۔ ٹٹی ایہہ آوازاں لا رہی ہے، ایندا کوئی نا آنڈے کھاون والا کوئی کاں ہے یا کوئی چیز ہے جیہڑی گلوں ایہہ آوازاں لگا رہی ہے بھئی آنڈے ایہہ روڑیاں دے وچ ایہنے لائے ہونے نیں حلوان وچ۔ تے ہن میں جیہڑا ہے نا کھوتی ریڑھی دے اُتے کپڑا سیٹ کر لواں، کیوں جو کھوتی ریڑھی دے وچوں جیہڑا ہے نا چیراں دے وچوں بی بڑا بریک ہوندا تے تھلے نہ کر جاوے۔ اس واسطے میں نال کپڑے لیاندے نیں، کپڑے تھلے وچھا لواں تے اس توں بعد اُتے میں بی جوڑ لواں۔ بی وڈھ دتا ہے تے کھوتی ریڑھی نوں اوتھے نیڑے لے جانا، نیڑے لے جا کے تے بی جیہڑا نا لد کرنا۔ کچھ تھوڑا جیہا بی لد لیا ہے، باقی دیاں تھبیاں جیہڑیاں ہن دو چار رہ گئیاں نیں۔ تے ایہہ صبح صبح بی جیہڑا ہے نا کردا نہیں، تریڑ دے وچ وقت تاں ہوندا ہے، کپڑے بھج جاندے نیں۔ سنگڑاں بعد وچ کٹساں، جدوں نال نال پٹھے وڈھدے گئے نا، نال نال سنگڑاں جیہڑیاں نا پچھلے بالن بن جاسی کچن دا، ایہہ وی نال نال پٹ لیساں۔ چیک کردا پیاں، ایہہ بی جیہڑا ہے نا، رتا رتا ہویا کھڑا، جیہڑا رتا رتا بی نا، لالگی ماردا پیا۔ ایہہ میری دل ہے بئی اس بنے دے نال نال وی وڈھ لواں اس نکر تائیں۔ کھوتی ریڑھی جیہڑی ہے نا، لدی کھلوتی ہے۔ تے دو اک تھویاں ایتھوں وڈھ لینا تے وڈھ کے ایہہ وی رکھ لینا اتے۔ تے باقی دا جیہڑا نا، جیویں جیویں اگاں پٹھے وڈھدے گئے، اوویں اوویں نال نال بی پکدا جاسی تے نال نال وڈھدے جاساں۔ تے ایہہ دوآ پھیرا جیہڑا نا، دوآ گیڑا میں آیا وڈھن، وڈھ کے لدی لد کیتی کھڑا۔ ویرو، میں بی جیہڑا ہے نا گبن دا پکا پکا وڈھ کے تے لد کر لئی اے۔ تے ہن میں چلیاں گھر نوں۔ کھا جا، کھا جا، کھا جا، کھا جا، کھا جا، کھا جا۔ ہٹ، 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 ہٹ۔ ہٹ، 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 ہٹ۔ ہٹ، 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 ہٹ۔ چل، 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 چل۔ چل، چل، چل۔ چل۔ لو جی ویرو، میں بی جیہڑا ہے نا گوبن دا لے کے آ گیا تے اک پھیرا میں پہلے لے آندا۔ پہلے اک ریڑھی سٹ گیا تے ہن دوجا گیڑا لے آندا۔ پشو جیہڑے نا آوازاں دے رہے ہن تے سانوں جیہڑا نا لیٹ ہو گئی، جلدی جلدی سانوں چارہ پاؤ۔ چارہ کر کے انہاں نوں چارہ پا لواں۔ پہلے کھوتی جیہڑی نا ریڑھی چھڈ لواں، ریڑھی ویہلی کر کے۔ تے دادیاں رکھنا ایتھے۔ پھکی کڈھ لواں، میں آکھیا بھئی پچھے مڑ بی جیہڑا نا آسانی نال ڈگ پوسی۔ کھوتی نوں کرنا تھوڑا جیہا بیک، اگلے بی دے جاوے نال۔ وچوں رستہ رکھنا، اک دو دن ایہہ دھپ لگ جاسی تے سارا سک جاسی۔ آ جا۔ بجلی بڑا کم دیندی سانوں نا، بجلی توں بغیر کوئی کم وی نہیں۔ بجلی توں بغیر جیہڑا نا گرمی دے وچ پکھا نہیں چلدا، بجلی توں بغیر پمپ نہیں چلدا۔ تے میرا جیہڑا نا بجلی توں بغیر زمیندارے دا تے چارے دا جیہڑا نا مال ڈنگر دا اوہ وی نہیں سردا۔ میری کھوتی دا ناں بجلی ہے۔ رسا گیا کھل، کھوتی نوں کڈھ لئیے ریڑھی چوں۔ پہلے کھوتی نوں پٹھے پا کے بنھ لواں، اس توں بعد جیہڑا ہے نا، ایہہ بی میں سٹ کے تھلے تے سارا کھلار دینا ہے۔ پتلا پتلا کر کے کھلارنا تاکہ جلدی نال سک جاوے۔ لو جی ویرو، اج دا ولاگ جیہڑا ہے ایتھے کرنا ختم۔ ہن تہاڈے کول تہاڈا اپنا ویر محمد یار چینل لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، سانوں دعا یاد رکھنا۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔